اج دی اس پیش رفت نے اور تازہ ترین اپڈیٹ نے دلی دے وچ ایہناں نوں اک سنسنی پھیلا دتی ہے کہ فیلڈ مارشل عاصم منیر نوں پاکستان دا پہلا چیف آف ڈیفنس فورسز مقرر کر دتا گیا۔ اور ایہناں نوں لگدا پیا کہ اوہو ہو، جس کا ڈر تھا وہ تو ہو گیا، اب کیا کریں؟ ایہہ فیلڈ مارشل عاصم منیر دا نام ویسے ہی سندیاں سار چھت نوں لگ جاندے نیں، ہن تاں اگے نالوں وی کم ودھ ہو گیا۔ فیلڈ مارشل جنرل عاصم منیر نے ایہہ چیز آکھی کہ بھارت ہن کسے وی غلط فہمی چ نہ روے۔ ہن کوئی وی جوابی کارروائی برق رفتاری نالوں زیادہ تیز اور زیادہ شدید ہوئے گی۔ ایدھر کی ناں لیندے نیں، چیف آف ڈیفنس فورسز دی تقرری ہوئی ہے، اودھر اوہناں نے چیکاں کوکاں مارنیاں شروع کر دتیاں۔ انڈین میڈیا وین پاندا پھردا، روندا پھردا۔ ایتھے دلچسپ گل ایہہ ہے کہ جے شنکر نے پاکستان دے اتے تنقید تاں پوری گرمجوشی نال کیتی، لیکن بھارت دے اندرونی مسائل، ودھدی ہوئی مذہبی انتہا پسندی ہے، اوہناں دا جیہڑا معاشی بحران ہے، فسادات نیں، سیاسی تقسیم اور عالمی ساکھ دے جیہڑے زوال نیں، اوہناں دے اتے جدوں بولنا ہوندا نا تے سپ سنگھ جاندا ہے، اک لفظ نہیں آکھیا جاندا۔ یار دروازہ بند کرو یار، دروازہ بند کر۔ مطلب ہجے عمل درآمد شروع ہویا نہیں۔ اوف، انڈین میڈیا، ایتھے پاکستان چ بہہ کے آوازاں آ رہیاں نیں انڈین میڈیا دے۔ تہانوں ہو کی گیا، مطلب پرابلم کی ہے؟ ایتھے پاکستان چ چیکاں کوکاں دی آواز مینوں سنن نوں ملدی پئی ہے۔ آہ دروازہ بند کیتا ہے تے ایہناں دا بھونکنا جیہڑا نا اوہ گھٹ ہویا۔ اصل مسئلہ کی ہے، میں دسدی ہاں۔ اج دا وی لاگ آپاں کرنا ہی ایسے بارے چ۔ شروع کردے ہاں جناب وی لاگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج جیویں تسی شور سنیا ہے نا، ویسے سٹارٹ دے وچ ہی جیہڑیاں ایہناں دیاں چیکاں کوکاں، صفِ ماتم وچھ چکیا ہے۔ انڈین میڈیا وین پاندا پھردا، روندا پھردا۔ اوہ دسدی آں کیویں اور کیوں۔ تہانوں پتہ ہے کہ بھارت دے وزیر خارجہ ایس جے شنکر نے 6 دسمبر 2025 نوں جیہڑا بیان دتا ہے، اوہنے مطلب اپنا جیہڑا اک طرح دا رافیل طیارہ تباہ ہویا ہے نا، ایہدا دماغ ہی فیل ہو گیا۔ اوہناں نے بڑے اعتماد، بلکہ ضرورت توں زیادہ ہی اعتماد نال آکھیا ہے کہ پاکستان دے نال بھارت دے جیہڑے زیادہ تر مسائل نیں نا، اوہناں دی جڑ پاکستان دی مسلح افواج نیں۔ ایہہ فقرہ صرف اک بیان نہیں سی، بلکہ ایہہ اک مکمل بیانیہ ہے، جنہے بھارتی میڈیا تے فوراً اک نویں بیانیے نوں خوراک دے طور تے لینا شروع کر دتا ہے۔ لیکن سوال ایتھے جیہڑا ہیگا ہے، اوہ پتہ کی ہے؟ جے شنکر دی اصل پریشانی دی اور اصل بے چینی دی وجہ کی ہے؟ جے شنکر دی اصل پریشانی یا وجہ بے چینی دی، اوہ کی پاکستان ہے؟ آہاں، پاکستان نہیں ہے۔ سچ تاں ایہہ ہے کہ بھارت دی ایہہ گھبراہٹ جیہڑی ہیگی ہے، اوہ اس واسطے نہیں ہے کہ پاکستان مضبوط ہے، بلکہ اس واسطے ہے کہ پاکستان زیادہ مضبوط کیوں ہے۔ اور اس مضبوطی دی سب توں وڈی علامت اور اج دی تازہ ترین جیہڑی پیش رفت ہے، اوہ دسدے ہاں۔ اج دی اس پیش رفت نے اور تازہ ترین اپڈیٹ نے دلی دے وچ ایہناں نوں اک سنسنی پھیلا دتی ہے۔ کافی لوکاں نوں سمجھ آ گیا ہوئے گا کہ فیلڈ مارشل عاصم منیر نوں پاکستان دا پہلا چیف آف ڈیفنس فورسز مقرر کر دتا گیا ہے۔ ہن ایہناں نوں لگدا پیا کہ اوہو ہو، جس کا ڈر تھا وہ تو ہو گیا، اب کیا کریں؟ ایہہ فیلڈ مارشل عاصم منیر دا نام ویسے ہی سندیاں سار چھت نوں لگ جاندے نیں، ہن تاں اگے نالوں وی کم ودھ ہو گیا۔ ڈر تاں بندا ہی ہے کہ عاصم منیر نوں پاکستان دا پہلا چیف آف ڈیفنس فورسز جیہڑا ہے، اوہ مقرر کر دتا گیا۔ اچھا، ایہہ صرف اور صرف اک تقرری نہیں ہے۔ تسی سمجھو کہ بس اک تقرری ہوگی، نہیں، ایہہ گل ایتھے ختم نہیں ہوئی۔ ایہہ تقرری صرف اور صرف پورے خطے واسطے اک توازن دا، طاقت دے توازن دا اک نواں باب ہے۔ ایتھے میں خیر اک چیز میں کہنا، میں کیوں بھل گئی ویسے، اسی، ساڈی جیہڑی پوری ٹیم ہے اوہدے ولوں فیلڈ مارشل عاصم منیر نوں اسی دل دیاں گہرائیاں توں مبارکباد پیش کردے ہاں۔ اور سانوں فخر ہے اس چیز دے اتے کہ اوہ نہ صرف ہن اک فوج دے سربراہ نیں، بلکہ اوہ تنوں مسلح افواج دے سپریم عسکری قائد نیں۔ اک متحد، مربوط اور بھرپور اسٹریٹجک کمانڈر، جنہاں دا تصور وی بھارت واسطے ناقابل برداشت ہے۔ فیلڈ مارشل جنرل عاصم منیر نے ایہہ چیز آکھی کہ بھارت ہن کسے وی غلط فہمی چ نہ روے۔ ہن کوئی وی جوابی کارروائی برق رفتاری نالوں زیادہ تیز اور زیادہ شدید ہوئے گی، یعنی زیادہ ڈاڈھی ہوئے گی۔ ایہہ بیان دتا ہے ویسے فیلڈ مارشل عاصم منیر نے، جنہاں دے کر کے بھارت دے وچ اک وکھری بے چینی پھیل گئی ہے۔ ایدھر کی ناں لیندے نیں، چیف آف ڈیفنس فورسز دی تقرری ہوئی ہے، اودھر اوہناں نے چیکاں کوکاں مارنیاں شروع کر دتیاں نیں۔ اصل چ ایتھے ایہی نکتہ ہے کہ جیہدے وچ بھارت جیہڑی سیاست اور میڈیا ہے نا، اور خاص کر کے جیہڑی اسٹیبلشمنٹ ہے، اوہدے اعصاب تے اوہدا دماغ، اوہدے جسم دا اک اک پرزہ جیہڑا نا اوہ ڈھلا ہو گیا۔ بھارت تاں پہلے ہی فیلڈ مارشل عاصم منیر دی عسکری حکمت عملی، اوہناں دی انٹیلیجنس صلاحیت اور بھرپور جیہڑا اک سٹریٹجک ورژن ہے، اوہدے توں ڈردا مردا رہندا ہے۔ اور ہن جدوں کہ اوہ CDF بن چکے نیں تے خوف دا ایہہ گراف ہور تانہہ نوں چلا گیا۔ اوہ بھلا کیوں؟ کیونکہ ہن فیصلہ سازی جیہڑی ہے اوہ اک ہتھ دے وچ ہے، یعنی ہن فیصلہ سازی اک بندہ ہی کرے گا۔ ورژن جیہڑا وی ہوئے گا اوہ اک سمت چ ہوئے گا۔ ہن جدوں ساری جیہڑی قیادت ہے اوہ اک بندے دے ہتھ چ آ گئی ہے اور بھارت جاندا ہے کہ اس طرح دی جیہڑی قیادت ہے اور جیہڑے سیاسی پروپیگنڈے نیں، ایہہ اوہناں واسطے سب توں وڈا چیلنج بندا جا رہیا ہے۔ اس واسطے جے شنکر دا ایہہ بیان، ایہہ خود بخود دسدا پیا کہ اوہدی اصل پریشانی کی ہے۔ ایہہ اوہی اوہ پرانا نسخہ ہے ویسے جیہڑا ایہہ آزماندے آ ویسے کہ اپنیاں ناکامیاں توں جیہڑا نا اوہ عوام دی جیہڑی توجہ ہے اوہ ہٹائی جائے اور کسے نہ کسے طریقے نال ہر چیز دا الزام پاکستان دے اتے لایا جائے۔ یعنی اپنے دشمن دی تصویر تسی ایڈی وڈی کر کے وکھا دیو کہ عوام کسے ہور پاسے سوچ ہی نہ سکے۔ پاکستان دے دفتر خارجہ نے اس بیان دا بھرپور جواب دیندے ہوئے آکھیا کہ اشتعال انگیز ہے، جھوٹا ہے اور اس بیان دے نال خطے دے وچ جیہڑا نا اوہ امن اوہ خراب ہوندا ہے۔ جواب برحق سی، مضبوط سی اور حقیقت تے مبنی سی۔ ایہناں چولاں دے بندہ منہ لگنا نہیں چاہندا ہیگا ویسے۔ پاکستان ہمیشہ اک لاجک نال، اک سٹریٹجی نال گل کردا ہے۔ ایتھے دلچسپ گل ایہہ ہے کہ جے شنکر نے پاکستان دے اتے تنقید تاں پوری گرم جوشی نال کیتی ہے، لیکن بھارت دے اندرونی مسائل، اوہناں دے وچ جیہڑی ودھدی ہوئی مذہبی انتہا پسندی ہے، اوہناں دا جیہڑا معاشی بحران ہے، فسادات نیں، سیاسی تقسیم اور عالمی ساکھ دے جیہڑے زوال نیں، اوہناں دے اتے جدوں بولنا ہوندا نا تے سپ سنگھ جاندا ہے، اک لفظ نہیں آکھیا جاندا۔ اگ گھرے لگی ہوندی ہے تے لوکاں دیاں کھڑکیاں دے اتے تنقید کردے رہندے آ۔ بہرحال، جدوں وی بھارت دی سیاست دے وچ کوئی دباؤ آندا ہے یا بھارت دی سیاست کسے دباؤ چ آندی ہے نا، تے اسی ٹائم جیہڑے اوہدے اندرونی مسائل نیں اوہ ودھن لگ پیندے آ۔ اس توں پہلے کہ عوام کوئی سوال چکے، بھارت دا جیہڑا روایتی قسم دا اک بیانیہ ہے نا، اوہ شروع ہو جاندا ہے کہ پاکستان نوں ولن بنا دیو تے پاک فوج نوں نشانہ بنا دیو۔ لیکن اس واری فرق ہے، کیونکہ پاکستان دے کولے فیلڈ مارشل عاصم منیر ورگے مضبوط تے پختہ عسکری قیادت جیہڑی ہے نا ہن موجود ہے۔ ویسے وی جیہڑا نا اوہ مئی 2025 دی جیہڑی ذلالت ہیگی آپریشن سندور والی، اوہ تاں مکی کوئی نہیں ہیگی۔ اوہ وی فیلڈ مارشل عاصم منیر نے چنگا جیہڑا نا اوہ ناساں تھانی دھواں کڈھیا سی، ٹھیک ہے۔ ہن ایہناں دے وچ بوکھلاہٹ اس چیز دی آ گئی ہے۔ ایہہ دیکھو، اس توں زیادہ کھل کے چیز سامنے نہیں آ سکدی۔ بھارت اپنے منہ توں اس چیز دا اعتراف کرن لگ پیا ہے کہ سانوں پاکستان توں مسئلہ نہیں ہیگا۔ بھارت دی اصل مسائل دی جڑ پاکستان دی آرمڈ فورسز نیں۔ اور ہن پاکستان دی جیہڑی آرمڈ فورسز نیں، اوہناں دا سربراہ ہیگا ہے فیلڈ مارشل عاصم منیر۔ ہن اگے اگے ویکھیو ہوندا کی ہے۔ تسی اپنیاں کاروائیاں جنیاں کرنیاں سی، اوہ کر لئیاں نا۔ پاکستان دے پنجاب دے اتے جس طرح دیاں کاروائیاں تسی کردے پھردے آ نا، اوہ وی بے نقاب ہوندیاں پئیاں نیں۔ CTD نے گھٹو گھٹ کوئی 12 افراد گرفتار کیتے نیں، را دے ایجنٹس، جنہاں نوں بھارت دی مکمل طور تے پشت پناہی حاصل ہے۔ اور فیر بھارت ایہہ کہندا ہے کہ پاکستان جیہڑا نا مداخلت کردا ہے بھارت دے وچ، پاکستان حملے کردا ہے بھارت دے وچ، تسی کی کردے پھردے آ؟ ہن اگے اگے ویکھو ہوندا کی ہے۔ ایتھے وی لاگ ختم کردے ہاں، ملدے ہاں اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔